ان الذین یاکلون اموال الیتامی ظلما انما یاکلون فی بطونہم نارا وسیصلون سعیرا۔ جس بندے نے یتیماں دا مال کھاتا ہے انہیں اپنے پیٹ دے اندر جہنم دی اگ نو بھر لیا۔ آقا نو بھی اللہ نے کہا وَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ أَلَمْ يَجِدْكَ يَتِيمًا فَآوَى وَوَجَدَكَ ضَالًّا فَهَدَى وَوَجَدَكَ عَائِلًا فَأَغْنَى فَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ۔ میرے محبوبہ یتیم آ جائے انہوں ڈانٹنا نہیں، یتیم تے ظلم نہیں جے کرنا۔ آئیے میں آگے چلا، جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے ادھر میرے ول انا وکافل الیتیم فی الجنت ھکذا وقال باصبعیہ السبابۃ والوسطی۔ ادھر میرے ول ویکھو، جڑا یتیم دی پرورش کردا ہے آقا نے اپنی دواں انگلاں نو جوڑیا ہے، فرمایا یتیم دی پرورش کرن والا جنت دے اندر میرے نال ایویں ہوئے گا جویں آ دو انگلاں نے، جویں دو بولیا جے جویں دو انگلاں نے، یہ جنت دے اندر میرے نال ایویں ہوئے گا۔ آئیے ذرا غور کیجئے نا، اس واسطے میں کہنا ہونا ماں باپ دی قدر کریا کرو۔ والدین نہ جڑیاں بہاراں نے نا وہ کہے رشتے نہ بہاراں نے، جو پیو نہ بہارا نے ماں نہ بہارا نے وہ کسے رشتے نہ بہار نہیں۔ آج ماں دی قدر نہیں کرتا، جدو ٹر جاندی ہے ادو پھر رونا کندھا نہ لگ کے، جدو ماں زندہ ہوندی ہے انہوں دوائی واسطے پیسے نہیں دینا، جدو مر گئی ہن دے گا پکا کے ونڈن دیا۔ جے ٹر گئی قبر اندر ویرا ماں نیو لبنی، ای ہو جئی ٹھنڈی تے مٹھری کتے بھی چھانیوں لبنی، روے گا پچھتائے گا جے دل ماں دا دکھائے گا، گماں تو سر چھپاون لئی تھانیوں لبنی، گماں تو سر چھپاون لئی کتے بھی تھا نیو لبنی، جے ٹر گئی قبر اندر ویرا ماں نیو لبنی، ماں نیو لبنی، جدوں دنیا ستائے گی تینو ماں پھر یاد آئے گی، جدوں دنیا ستائے گی تینو ماں پھر یاد آئے گی، قبر تے جا کے روے گا اگوں پھر ہانیوں لبنی، جے ٹر گئی قبر اندر ویرا ماں نیو لبنی، ای ہو جئی ٹھنڈی تے مٹھری کتے بھی چھانیوں لبنی۔ آئیے ذرا غور کیجئے، ماں باپ دنیا دے اندر بہت ہی پیارا رشتہ ہے، جدوں ماں پہ ٹر جان پھر تینوں اپنے بھی بیگانے بن جاندے نے، باپ اکھاں میٹ جائے چاچے بھی اپنے نہیں بندے، وہ لوگوں باپ ٹر جائے تے مامے بھی اپنے نہیں بندے، انہاں بچیاں نو کوئی پوچھن والا نہیں ہوندا، جدوں ماپے زندہ ہوندے نے بچہ گم بھی ہو جائے اعلان کراندے نے اللہ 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 کتے فیس بکاں دے چڑھ دے نے، تے جدوں ماپے ٹر جان انہاں بچیاں نو پوچھن والا کوئی نہیں ہوندا۔ اوے جھڑکی نہ یتیم کسے نو تے مر گئی جس دی مائی، اللہ باج یتیماں تائیں آس امید نہ کائی،
ماپیاں والے ماپیاں دے ول سو سو فریاد لے آون رو کر مویاں ماواں والے آپے ہی چپ کر جاون ماواں والے گودی لیٹن تے ملیا خوشی خزانہ یتیمہ تائی آس خدا دی تے سارا ملک بیگانہ نبی علیہ السلام عید دے دن نا عید پڑھنے واسطے نکلے ایک بچہ وہ دے پاٹے پرانے کپڑے نے تے جگہ دے پیر پوچھ دے نے اوے بچیا تو پاٹے پرانے کپڑے کیوں پائے نے تیری حالت عید والے دن ورگی نہیں تو ناتا توتا نہیں تے بچہ گرو کے کی آندہ محبوب جی میری امی بھی کوئی نہیں تے میرا باپ بھی کوئی نہیں اللہ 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 ویکھیا ایک یتیم نمانا تے کپڑے پائے نے لیراں پیرو ننگا منہ ان دھوتا تے خستہ حال فقیراں حضرت اس نو مار آوازا اپنے کول بلایا اے پتر اج عید دہاڑے یہ تو کی حال بنایا کہن لگا میں کی دکھ پھولا مر گیا ماں پیو میرا تن من ننگا کوئی نہیں پوچھدا تے سردی مار مکایا میرے بھائی یتیمی دی زندگی بڑی مشکل ترین زندگی ہویا کر دی ہے تے نبی علیہ السلام فرماندے نے جیڑا بندہ یتیم دے سر تے اس طرح پیار دیندا ہے نا جننے او دے ہاتھ تھلے وال ہوندے نے اللہ انیاں نیکیاں نامہ اعمال چ درج کر دیندا نبی علیہ السلام کو ایک صحابی آیا نا تے کہندا ہے اللہ دے رسول میرا دل بڑا سخت ہے تے کوئی نسخہ دس دیو جس نے میرا دل نرم ہو جائے آقا فرماندے نے امسح راس الیتیم یتیم دے سر تے پیار دیا کر تے مسکین نو کھانا کھلایا کر اللہ تیرا دل نرم کر دے اگے آئیے ہن پنجواں بندہ کیڑا ہے حضرت آخری ایک دو گلا سن لو ربیہ بن کعب اسلمی رضی اللہ تعالی عنہ نبی علیہ السلام نو وضو کراندے نے نبی دی خدمت کردے نے ایک دن آقا فرماندے نے سال ربیہ سوال کر بھئی سوال کر تو انہوں سے صحابی دی ذہانت تو بھی جگ وار دیا یہ نہیں کیا منو سونا دے دیو مال دے دیو کوئی کوٹھی بنا دیو اللہ دے رسول منو کوئی اینے پلاٹ دے دیو نا آقا نے فرمایا سال سوال کر تیرے بھی آندے نے محبوب جی فرمایا مانگ جو منگنائی تے اگو صحابی آندہ ہے محبوب جی جنت چ تھوڑا گوانڈ چانا وا اللہ جنت کی چانا گوان چانا وا اسالو کا مرافقتک فی الجنہ سونیا جنت تیرا ساتھ چانا وا جگاں دے پیر فرماندے نے او میرے صحابی سجدے بہتے کریا کر جنت چ میرا گوانڈ مل جائے گا تے بہتے سجدے کدوں ہون گے جدو تہجد پڑھاں گے تے خدا دی قسم کھا کے کہنا منبر تے کھڑا باوضو جیڑا مزہ پچھلی رات دی نماز دا نا ساریاں نمازاں اپنی جگہ لیکن پنجاں نمازاں واسطے مؤذن بلاندا ہے تے تہجد دی نماز واسطے رب خود بلاندا ہے کدی تہجد دی نماز یار پڑھ کے ویکھو رمضان چی کدے قیام کر کے ویکھیا کرو بادشاہ نو اپنی کرسی تے بیٹھن دا وی او مزہ نہیں آوندا جڑا پچھلی راتی رب اگے روندا ہوندا ہے کدی رو کے ویکھو تے صحیح تیرا در چھڈ کے کتے جاواں میں
اور کنوں دل دا حال سناواں میں کدے اگے ترلے پاواں میں بوا ہور کوئی مینوں وکھا دے تو تے گل بڑی باکمال ہے اللہ تیرے در تے آئے روڑ روڑ کے تیریاں منتاں پہ کرنے موڑ موڑ کے اللہ جننے بندے بندیاں تیرے آئے نے اللہ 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 تیرے در تے آئے روڑ روڑ کے تیریاں منتاں پہ کرنے موڑ موڑ کے سر سٹ کے ہتھانوں جوڑ جوڑ کے ایک خیر دا چٹکا پا دے تو اللہ تیرے در جیا در کوئی ہور نہیں میریاں منتاں نے تیرے اگے زور نہیں میرے پاپاں دی گٹھری پھول نہیں ایک نظر حیا دی پا دے تو ربا آن ڈگا میں در تیرے تے رکھ آساں فضل گنیرے تے ہن سختی نہ کری میرے تے جا بخش دیتا فرما دے تو اللہ تاتا جافا جنوبهم عن المزاجع يدعون ربهم خوفا وطمعا ومما رزقناهم ينفقون الذين يقولون ربنا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار الصابرين والصادقين والقانتين والمستغفرين بالأسحار آؤ تو صحیح وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا وَالَّذِينَ يَقُولُونَ رَبَّنَا اصْرِفْ عَنَّا عَذَابَ جَهَنَّمَ إِنَّ عَذَابَهَا کان غراما انہا ساعت مستقرا و مقاما یہ رات دے روندو پچھلی راتی اٹھ کے رب اگے رونا حضرت امام ابو حنیفہ حاجی صاحب رحمہم اللہ امام ابو حنیفہ واجب الادب نے کیڑا آندہ ایسی امامہ نو نہیں ماندے امام ابو حنیفہ واجب الاحترام نے لیکن واجب الاطاعت صرف نبی دی ذات ہے وہ کسی امتی دی ذات نہیں انہاں دی جتی دی خاک ساڑیاں اکھاں دا سر میں وہ جو تہجد پڑھ دے ہوندے سن تے کئی دیاں والا لباس پا کے پڑھ دے سن تے پتہ کی آندے سن اے مجرم تیری عدالت سے کھڑائی دل چڑھ دے اینو سزا دے دے دل کر دے اینو آزاد کر دے اللہ اکبر کدی یار پچھلی راتی اٹھ کے ویکھو حضرت ابراہیم ادم دا واقعہ سنیا جے نا محل بھی نہیں چھڑے جاندے آندے نے رب نو اپنے کول کرنا ہے رب دے قریب ہونا ہے ایک دن محل ستے نے اتے کو بندہ چل رہا وہ دے قدمہ دے ہر دی آواز پہنچی تو اتے گئے دیکھا کہ بڑا خوبصورت بندہ ہے محل دے اتے تیری تو ایتھے محلہ دے چھتاں نے کی لینا ہے وہ آندہ ابراہیم ادم نو کہندہ جی میرا اونٹ کو آج گیا حضرت ابراہیم ادم رحمت اللہ علیہ فرمان لگا محلہ دے چھتاں دے اونٹ نہیں لینا بھگوان دا جناب یہ محلہ دیا چھتاں تو اونٹ نہیں لب سکتا محلہ جساؤں کے رب بھی نہیں لب سکتا رب لبنا ہی تے محل چھڑ اور تساں بھی رب نو اپنا بنانا ہے تے رات نو منجی بسترا چھڈیا کرو تہجد پڑھ کے دیکھو نوافل پڑھ کے دیکھو پچھلی رات دی نماز رب کبریا دی قسم ہزارہ ہاں بیماریاں دی شفا ہے اور سب تو لاڈلی نماز ہے تہجد دی نماز اللہ دے جدو انسان اللہ نے گلاں کردا ہے قرآن پڑھدا ہے
گناہ سامنے رکھدا ہے، روندا ہے، اتوں آواز آندی ہے ہن تو ذہن چ جڑا گمان بھی کرے گا میں وہ بھی تیرا پورا کر دے گا۔ اگے آئیے جگاں دے پیر فرماندے نے اول الناس بی یوم القیامت اکثرهم علی صلاتن، جیڑا بندہ میرے تے درود سب تو زیادہ پڑھدا ہے قیامت دے دن جنت چوں میرے نال ہوئے گا۔ درود پڑھنا ہے، ضرور پڑھنا ہے، مگر مسنون پڑھنا ہے۔ جڑے لوکاں درود بنائے نے نا، درود تاج ہے، درود ماہی ہے، درود ہزاری لکھی ہے، درود فرانا ہے، انہیں مولویاں درود بنا چھڑے نے۔ میں تے حیران ہو جانا، پتہ نہیں یہ مولوی بہ کے بنا دے کتنے رہندے نے؟ او نبی پاک دے درود وارا نہیں دکھاندے۔ اہل حدیث دا مسلک منہج کائنات کے اندر وہ درود پاس ہوئے گا جدے تے مور مدینے والے مصطفیٰ دی ہوئے۔ باقی کسی مولوی دا درود جنہ مرضی اچھا ہو۔ ایک مولوی فیصلہ آباد دا مولوی سردار، انہیں بھی حاجی صاحب درود بنائے صلی علی نبینا، اور جدو مریا ہی وہی شکل ہی بدل گئی، شکل بدل گئی سی۔ میں تھانوں سیریس گل کہہ لیا، نبی دے دین دا مذاق کرنا اور اپنے کولو دین نو شامل کرنا یہ کوئی چھوٹا گناہ ہے؟ آمینہ دے لال فرماندے نے جیڑا بندہ میرے تے کثرت نہ درود پڑھدا ہے، دیکھو نا فجر ہے سویرے 10 دفعہ پڑھیا کرو اللہم صلی علی محمد وعلی آل محمد، انہیں ہی پڑھ لیا کرو۔ اے حسن درجے دی روایت ترمذی دی، سارا درود نہیں تے اینا کو تے بندہ پڑھ بھی بہتا لیندا ہے۔ صحیح گل جی، میں تجربہ کیتا جی، تے اجر بھی ہونا ہی ہے۔ فرمایا جنہ درود پڑھدا جائے گا جنت میرے قریب آؤندا جائے گا، جنہ درود پڑھدا۔ اور درود جڑا نا، درود نبی علیہ السلام دے صحابی ہے، ایک صحابی آن کے اندر اللہ دے رسول میں دعا کرنا وا، فرمایا دعا کرنا ٹھیک کرنا، دعا کریا کر، میں تینوں کدوں کیا دعا کر، پر درود زیادہ پڑھیا۔ آندا اللہ رسول میں پھر نا 2 حصے درود کر لینا، 1 حصہ دعا، فرمایا اس کو زیادہ کر دے۔ اللہ رسول پھر میں 2 حصے تے 2 حصے جڑا درود کر دینا، پھر میں 2 حصے دعا کا درود کر دینا تے 1 حصہ دعا کر لے۔ فرمایا نہیں اور زیادہ کر۔ اللہ دے رسول پھر میں درود ہی پڑھی جاؤں۔ فرمایا درود تو پڑھی جا، دنیا کے اندر 100 حاجتاں اللہ تیریاں پوریاں کر دے گا۔ سبحان اللہ۔ درود پڑھنا ہے مگر مسنون پڑھنا، یہ دنیا دا ایک واحد عمل ہے۔ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما۔ اللہ دے نے روزہ رکھو، رب خود روزہ نہیں رکھ دے۔ اللہ دے نے نماز پڑھو، خود نماز نہیں پڑھ دے۔ اللہ دے نے حج عمرہ کرو، اللہ خود نہیں کر دے۔ اللہ کہندے نے زکات دیو، رب خود نہیں دیندے۔ جدوں درود دی واری آئی فرمایا میرے بندیو میرے نبی تے درود پڑھو، کیونکہ میں رب خود بھی اپنے نبی تے درود پڑھنا وا۔ ذرا غور کرو، اللہم صلی علی، یاد کر لو محمد والا آل محمد، اینا ہی بس کہ پورا ثواب ملے گا، پڑھیا بھی زیادہ جائے گا۔ تو بہرحال جڑا درود نماز پڑھنے اصل درود ہے جڑا میں دسیا بھی نبی پاک کو ثابت ہے۔ نبی علیہ السلام کو جڑے درود ثابت نے وہ پڑھن تو ثواب ہے، جڑے ثابت نہیں وہ پڑھن دے وچ عذاب ہے، عذاب۔ درود پڑھو، ضرور پڑھو، مگر مسنون پڑھو۔ اگے آئیے جڑا سچا تاجر ہے نا، تاجر سچا ہے، جگہ دے پیر فرماندے نے التاجر الصدوق صدوق الامین مع النبیین والصدیقین والشہداء۔ جڑا بندہ تاجر ہے، تاجر وہ چیز دیندا جھوٹ نہیں بولدا، چیز لیندیاں بھی جھوٹ نہیں بولدا۔ سچا تاجر قیامت نو نبیاں دے نال ہوئے گا، صدیقاں دے نال ہوئے گا تے شہداء دے نال ہوئے گا۔ اللہ اکبر کبیرہ۔ جگہ دے پیر فرماندے نے آئیے ذرا غور کیجئے، ان التجارہم الفجار قالوا یا رسول اللہ اولیس ھذا احل اللہ البیع۔ فرمایا جڑے تاجر نے وہ گناہگار لوگ نے۔ لوکاں نے کیا اللہ دے رسول کیا تجارت حلال نہیں؟ فرمایا حلال ہے۔ پھر اللہ دے رسول گناہگار کیوں نے؟ فرمایا اے لوگ جڑے نے جھوٹ بڑا بولتے ہیں، چیزاں چ ملاوٹ بڑی کر دینا۔
بولتے نہیں چیز کسے دی لیبل اپنا لا کے ویچ چھڑیا ہے بھی تو جھوٹ ہی اور کی ہے بولتے نہیں نمازاں بھی پڑھی جانے ہیں روزے بھی رکھی جانے ہیں دگا بازی جڑی چیز دینی ہو دا نقش نہیں دستے یہ بھی ظلم ہے لیکن سچا تاجر قیامت دے دن نبیاں نہ ہوئے گا میرے نبی دے نال ہوئے گا جنت نبی دے نال او تاجرو نبی دا ساتھ ملنا ہے لیکن شرط دیکھ کے جھوٹ نہ بولی سچ بول کے چیز دیا کرو اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے سارے سارے میرا بیان کرنا تو احباب دا سننا اللہ قبول فرمائے وآخر دعوانا بیاتی اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اما بعد فان خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار